علماء ولا پکار دی چاہ دا عوام و ذہن سازیو کی پوئے کی چدا زمونگ امامان دے، امام شافیم زمونگ امام دے، امام احمدم زمونگ امام دے، امام مالکم زمونگ امام دے، قاضی ابو یوسف امام محمدم زمونگ امام دے، امام ابو حنیفہ ہم زمونگ امام دے، دا ٹول زمونگ امام دی خدا شان راشے علماء ہوتا دا علماء ٹول زمونگ علماء دی احترام ٹول اور کے تو چاہ خبر ہے چ دلیل مطابق دا قبول کا چاہ چنی نو پرے گے دا ذاتیات ذاتی اٹیک پجامہ کا وہ دنیا کے دا جن اصول زگا علمی جن تیرے داغے طریقہ دار احترام ہر چا دا پار اب اختلاف دا دلیل پہ بنیاد موافقت پدے نہ چما استاد دے پدے بنیاد چ دلیل و سرشتہ مخالفت پدے بنیاد نہ چہرہ زما مخالف دے پدے بنیاد چ دلیل و سر نشتہ بس نفرت بنا پیدا کی دلیل پسیت للی دا خیر پہ بنیاد باندھے اور دا نصیحت پہ بنیاد باندھے خبر کول